آلے بیت دا ذکر خیر ہوئے آلے نبی دا ذکر خیر ہوئے علی دا پیارا تے فاطمہ دا چینے ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین مسجد وچ نانے نال کھیڑدا حسین مسجد وچ نانے نال کھیڑدا حسین کندھے اُتے نانے نال کھیڑدا حسین سینے اُتے نانے نال کھیڑدا حسین منبر اُتے نانے نال کھیڑدا حسین مکے وچ نانے نال کھیڑدا حسین مدینے وچ نانے نال کھیڑدا حسین حرم وچ نانے نال کھیڑدا حسین جنت وچ نانے نال کھیڑدا حسین نماز وچ نانے نال کھیڑدا حسین آخر ویلے نانے نال کھیڑدا حسین علی جی دا بابا ہے تے سہرا جی دی ماں جنہوں نے آلے بیت دا ذکر سننا خدائے کربلا دا ذکر سننا سیدان دا ذکر سننا آلے بیت دا ذکر سننا واقعہ کربلا سننا اکراماں دے دودھ والا زور شیر خدا دے بچیاں دا ذکر شیرہ والی آواز نکالنی تاکہ پتہ لگے ادھر حسین والے نہیں ادھر حسین والے نہیں ادھر حسین والے نہیں ادھر حسین والے نہیں مسلمانوں علی پاک کا جب زبان پہ نام آتا ہے کئی دھونے والوں کے چہرے بگڑ جاتے ہیں جب چہرے بگڑتے ہم دیکھتے ہیں ایسے لگتا ہے جیسے قاتل کے حسین کے قتل کے ناجی قاتل یاد آتے ہیں ذرا مل کے پیار نال سارے مل کے پڑھنی میرے نبی گونج پہ جاوے عزیزان من میں سیدان دا ذکر کراؤں محرم دا مہینہ میں انا للہ و انا الیہ راجعون مسلمانوں آلے بیت دا ذکر سننا ہے جی اپنا دنیا چے ناجی درد رکھیا کر آلے بیت دا درد رکھیا کر آلے محمد دا درد رکھیا کر جدو مسلمانوں امام الانبیاء دا کلمہ پڑھنے والوں میں مل کے پیار نہ سمجھا نہیں ایک قومی حسنہ دی حسن پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے گڑیاں چاواں دیاں اللہ نے رکھائیاں نے ویڑے وچ ویر نو ویڑے وچ ویر نو کھڈاندی ایک پین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین دوتا میری اکھیاں دی ٹھنڈ نال چین نواسا میری اکھیاں دی ٹھنڈ نال چین رب دی سوہ لگا متنی تا کہنے میں حسین وچوں میرے چوں حسین ویڑے ویڑے نانے نال کھیڑدا حسین انا للہ و انا الیہ راجعون مسلمانوں میں دنیا دے تے شمر نو دنیا دا لعنتی سمجھنا وی ابن زیاد دنیا دا کتا سی شمر دنیا دا کتا سی کرسی دی خاطر نبی دی آل نہ وڈ لے آئی انا للہ و انا الیہ راجعون مسلمانوں آؤ میں کنا مظلوماں دا تذکرہ کرنا ہے مظلوماں نے کربلا دا تیرے سامنے نقشہ بیان کرنا ہے جدو آلے تہار نو ماننے والو یزید تخت دے بیٹھا وی پہلا خط حسین
حسین نو لکھدا ہے ولید بن عتبہ دے ذریعے حسین ابن علی بیعت کر لو لوگو حسین کیویں بیعت کر سکدا وے فاسق فاجر دی بیعت حسین نہیں کر سکدا گناہگار دی بیعت حسین نہیں کر سکدا حسین جنت دا سردار ہے حسین نبی دا نواسا وے کدے نال تقابل کرنا نہیں کدی بیعت واسطے مجبور کرنا نہیں مسلمانوں جنوں کتاباں والیاں نے فاسق تے فاجر لکھے آوے تاریخ والیاں نے فاسق تے فاجر لکھے آوے او دا جنت دا لاڑا بیعت کرے اپنے دماغ دا علاج کرانا چاہیے وے حسین ہوے اس دور دے اندر میرے نبی کریم دی زبان وچوں نانا رسول دی زبان وچوں حسین جنت دا سردار سی حسین تقوی والا سی اج تینوں علم ملدا ہے استاد دے کولوں تینوں علم ملدا دنیا دار کولوں حسین ہوے جنوں علم نانا رسول دی گود وچ ملیا وے جنے نانا رسول دی زبان چوسی ہے اس واسطے مسلمانوں ابن زیاد دنیا دا کتا سی شمر دنیا دا کتا سی جنے لعنت کھٹ لئی نبی دی آل نو کٹ گئے من مسلمانوں حسین کلی کلی نظر آئے گا جدھر ویکھیں گا کوئی ناصر حسین نظر آئے گا کوئی عابد حسین نظر آئے گا کوئی محمد حسین نظر آئے گا کوئی محمد حسین نظر آئے گا کوئی علی حسین نظر آئے گا کوئی نظر حسین نظر آئے گا کوئی طارق حسین نظر آئے گا کوئی محمد حسین نظر آئے گا کوئی ریاض حسین نظر آئے گا کوئی بلال حسین نظر آئے گا حسین دی نسبت گلی گلی ملے گی صدیاں گزر جان گیاں سوال بھی جان گے حسین دا ذکر نہیں مٹے گا یزید دی قبر دا نشان نہیں ملدا ابن زیاد دی قبر دا نشان نہیں ملدا شمر دی قبر دا نشان نہیں ملدا انا للہ و انا الیہ راجعون آل بیت دی مظلومیت بیان ہوئے بیٹا توجہ نہ بات سنیا کرو آل بیت دا درد رکھو اج میں دیکھ رہا ہوں واقعہ کربلا بیان ہو رہا ہے اور کئی بندے اپنیاں گلاں کر رہے ہیں میں تانوں ایک حدیث رسول سناواں گا اگر تھوڑا جا بھی دماغ چ آل رسول دا پیار ہویا پھر درد نال سنے گا میرے نبی تشریف فرمانے امہات المومنین سیدہ ام سلمان کر دیاں یا سیدی یا رسول اللہ آقا جی آقا جی آقا جی آقا جی اے مومنان دی ماں بول سونیاں کوئی غم دی خبر آ گئی ہے زلفاں بکھریاں پیاں نے اکھاں چوں آنسو نے چہرہ غمناک آؤ چہرے دیاں ناگی رنگتاں بدلیاں نے میری دنیا دے تے بیوی مومنان دی ماں ابھی ابھی جبریل آیا وے ابھی ابھی جبریل آیا وے عزیزاں نے من وہی لے کے آیا خبر لے کے آیا وے اور ایک اور دنیا دے لوگوں بات دساں ایک ایسا فرشتہ آیا وے او دی شان دا عالم بڑی شان والا وے مینوں جبریل خبر لے کے آیا وے تیرے بچڑے حسین نو میدان کربلا اندر شہید کر دتا جاوے گا مینوں کربلا دی مٹی دکھا کے گیا وے کون کہتا ہے حسین دی شہادت رونا جائز نہیں اکھاں دا رونا تو روویں تے سب جائز ہوندا وے میرے حسین دی یاد اندر اکھاں دا آنسو کوئی بہا لوے او دے تے فتوی جان دینا وے حسین دی شہادت اجے واقعہ نہیں ہوئی ہے میرے نبی دی اکھاں چوں آنسو نہیں میرا حسین شہید ہوے گا جدی شہادت دی خبر جبریل دے وے جدی شہادت دی خبر نبیاں دا سردار دے وے اکھاں چوں آنسو آون کھڈیاں دے باسی ہو جی اج تو درد نہ سنیا تینوں کملی والے دی آل دا درد نہیں گا ذرا سنو مسلمانوں انا للہ و انا الیہ راجعون ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے اللہ دے رستے چ مارے جاندے نہیں انہاں نوں مردہ گمان نہیں کرنا بلکہ شہید ہوندا نہیں جدوں خط آیا وے میرا حسین بیعت لئی تیار نہیں گا کیویں بیعت کرے بیعت او دی کری دیے تیرے تقوی چل آوے بیٹا ادھر منہ کر کے بیٹھ جو بے وقوف توجہ میرے ور انا للہ و انا الیہ راجعون مسلمانوں عرض کرنا چاہ رہے ایک دونوں نام ہی آوے تے کوئی گل نہیں مسلمانوں عرض کرنا چاہ رہے آویں جدوں امام عالی مقام دے نانا پاک دا کلمہ پڑھنے والوں میرے مدنی کریم آقا نو ماننے والوں جدوں ولید بن عتبہ نے خط پڑھے آوے حسین ابن علی بیعت کرو میرے حسین نے انکار کیتا وے 72 آدمیاں تے مشتمل قافلہ جدوں سید نے کوفے جان دا ارادہ کر لیا وے شہید ملت علامہ انسان نے ظہیر لکھ دے
نہیں 18,000 خط کوفے دے اندر آیا وے جدو امام نے تیاریاں کر لیاں نہیں اسی مدینے جائیے اکھاں چوں آنسو آ جاندے نہیں ہائے مدینہ پاک تو جدا ہون لگے آؤں مسجد میقات آوے احرام بن کے جدو مکہ مکرمہ جائیے اکھاں چوں آنسو آ جاندے نہیں نبی دا مدینہ جدا ہو رہا وے حسین دے نانے دا شہر جدا ہو رہا وے جدو گڈی چلن لگ دیئے گڈی دا ڈرائیور بولدا وے او حاجیو مدینہ تو رسول آخری سلام کہہ لو ہو سکتا پھر مدینہ نظر نہ آوے مدینے تو الوداع ہو رہے ہیں مدینہ پاک تو الوداع کہہ لو جدو مدینہ تو رسول دی جدائی دا ٹائم آنگائی بلال صاحب کہہ رہے سی عمرے تے جانے اسی جدو عمرے تو واپس آئیے اسی جاننے ہیں اکھاں چوان سوا جاننے نہیں نبی دا پیارا شہر جا رہا وے مگر اسی کھڑیاں چو جانے ہیں اسی لاہور چو جانے ہیں اسی قصور چو جانے ہیں 8 دن مدینے رہنے ہیں 8 دن مکے رہنے ہیں 10 دن مدینے رہنے ہیں 10 دن مکے رہنے ہیں مگر جدو جدا ہونے ہیں اکھاں چوں آنسو نکل آؤندے نہیں آخر وجہ کیا وے حضور نو ویکھیا نہیں گا نبی دے یاراں نو ویکھیا نہیں پر مدینے نال اینا پیار جدائی برداشت نہیں ہوندی اج ہاتھ جوڑ کے اپیل کراں گا خڈیاں دے مسلمانوں جدو شہدائے کربلا دا ذکر ہوئے آل محمد دے درد اندر کھب کے سنیا کر آل بیت نو درد نہ سنیا کر آل محمد دا قصہ اے عام دنیا دا قصہ نہیں گا دنیا دی سید دی مظلومیت بیان کرنا یامی 8 دن اسی جائیے مدینہ پاک کو چھڑیے اکھاں چوں آنسو آندے نہیں سیٹ صاحب اے تے او حسین ہی جان داوے جنہیں نانے دی انگلی پکڑ کے مدینے دیاں گلیاں دی سیر کی دیئے اپنے نانے دے گندیاں تے لوریاں لیاں نہیں مدینہ چھڑن لگیا حسین جان داوے کتنا درد ہویا ہوئے گا جنہیں نانا رسول نو سجدہ کردہ ویکھیا ہوئے اپنے نانے دی پشت تے سوار ہویا ہوئے اپنے نانے دے کندیاں تے سوار ہویا ہوئے نانا سجدہ لمبا پرواہ دن دن اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ جدو مسلمانوں سیدنا دی مدینہ پاک کو الوداع رہنی مسلمانوں از کرنا چاہ رہے ہیں پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ کملی والے آؤ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ 3 دن دے تیرے آئے سید ہوئیاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا کیتی بیت حسین یزید دی نہیں ایک سیدیاں شانا ناصر مدنی صبر حسین ڈٹھا وچ کربل میدانا جے سید دا صبر ویکھنا ہوے نا جدوں دوستا 72 آدمیاں تے مشتمل قافلہ چل پیا آوے مکہ مکرمہ تو قافلہ الوداع آئی نانا جی او حسین جا رہا ہوے پکڑ کے جالی روزے والی کر دی عرض سکینہ حملی والے آؤ چھوٹ چلے آئے تیرا شہر مدینہ اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ جدو سیدہ قافلہ چلے آوے مکہ مکرمہ دے اندر والہانہ استقبال ہویا وے اہلا و سہلا مرحبا اصحاب نبی کھڑے ہو گئے نہیں آل رسول آئیے ہم شکل رسول آیا وے زہرہ دلال آیا وے زہرہ دلال آیا وے حسین قرآن والا آیا وے حسین نماز والا آیا وے حسین نانی والا آیا وے حسین مدینے والا آیا وے جدو کملی والے دا پیارا نواز آئے مسلمانوں عزیزان من مدینہ پاک نو نبی الوداع کیا وے آقا کیویں آنے ہوئے نہیں ایک نبی دا غلام اگے بڑھیا وے امام نو اتار دا وے میرے حسین نو کہنے نے آقا ذرا ٹھہر جانا پگلی صاف کر دے پینی جاؤ پلیتو ابن زیاد دنیا دیتے یزیدیو کس حسین نو کربلا دی ریت اندر لٹایا جے کس حسین دی امامی دی توہین کی دی جے کس حسین دے نانے دے نال پیار کر دے جے جدے نانے دے حسین نالے نہ پیار کیتا ہے آج مدینہ پاک دے شہزادے نو گلیاں دی دور اندر لٹایا وے کربلا دی تب دی ریت تے لٹایا وے لعنت کھٹ لی نویاں جو کوفیاں نہیں لعنت کھٹ لی یزیدیاں نہیں لعنت کھٹ لی ابن زیاد تے شمر پلید تے منن والے آنی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ مگر ذرا دوستا قصوری ہو کھڈیاں دے غیور مسلمانوں میں واقعہ کربو بلا
کربلا تیرے سامنے پیش کرنا پیا میدان کربلا دے مظلومان سلامی کربلا دا ذکر کر رہے ہیں شہیدان کربلا دا ذکر کر رہے ہیں اپنے درد نال ذرا بات سمجھانا چاہ رہے ہیں آخر آل محمد دا چوکیدار آیا میں عرض کرنا چاہ رہے ہیں کرامت توجہ میرے وال جدو مسلمانوں امام الانبیاء نو ماننے والوں محبر صادق نبی دا کلمہ پڑھنے والوں جدو سید نے ارادہ وے کیا وے ایک صحابی کھڑا ہو جائے اصحاب نبی آل نبی نو منن والے نہیں آل نبی صحاب نبی نو منن والے نہیں جدو سید نے وے کیا وے میرے نانے دا منن والا کھڑا ہو گیا وے آقا حسین ذرا ٹھہرنا انج کر کے امامہ اتارے میرے حسین دی پگڑی صاف کرتا وے میرے حسین دے ہون صاف کرتا وے اور میرے نانے دے منن والے آؤ اینا پیار کیوں کرنا پیاویں آقا حسین اونا ہوتا دے منو دور چنگی نہیں لگ دی جنوں میرا نبی بوسے دیا کردا سی جدو ابن زیاد دے سامنے حسین دا سر لے کے پیش ہوئے بھی سونے دی تھالی اندر سر حسین رکھے آوے وہ تے پین زینبی جان دیئے کھٹیاں دی پین میرا پتر موئے نی پل دے عالمان پاویں ہو کے مرن فقیر او پیناں کیویں جیوں دیاں مرگے جنان دے ویر پتر موئے نی پل دے عالمان پاویں ہو کے مرن فقیر او پہنا کمیں جیوں دیاں مرگ جنان دے ویر انہاں نے لائے ہوئی نیل راجیوں ایتے زینبی جان دی سب پردیسی وطنی آئے تمہیں ویر مون مہارا آجا میرے سونیاں ویرا تینو بیٹھی وازاں مارا مٹ گئے نقشے قدم ویر دے منو ایلا آوے کھاون ویکھ گرانو اندرے لگے میری آنکھیاں لائی ساون وہ دیگر ویلے جد کڑیاں اپو اپنے ویر کھڑاون بائیاں موہی سمجھ کے میں تو اپنے ویر لکاون وہ شالا مرن نویر کسے دے تینا ہون نمان یا بینا شالا بچھرل نویر کسے دے میں ویر وچھڑدا ویکھاں گل ہو رے پین ویر دے بازو کٹ دے ویکھے نے عباس دے بازو ڈگ دے ویکھے نے جوان ویر دے بازو کٹ دے ویکھے نے بیٹا توجہ میرے وال مولوی صاحب مسلمانوں پلیز آسمان والے دے سامنے بھی پیش ہونا بھی انشاءاللہ قیامت نو جدوں حوض کوثر تے جائیں گا تے لفظ تو کمیں گا تے آقا ہاں تاڑے نواسے تے جو ظلم ہویا ہے وہ مدنی بیان کر رہا بھی تے میں تند کرتا پیاسا ہوں انشاءاللہ پتہ لگ جاوے گا حسین دا درد کون رکھ دینی اور حسین دا درد سن کے حسدہ کونی آج بھی قاتلان حسین دے اندر بڑے بڑے یزیدی شامل نہیں جنہاں نو حسین دا ذکر چنگا نہیں لگ داؤ نبی دی آل دا درد چنگا نہیں لگ داؤ آج بھی یہ لڑی تری آن دیئے خون در خون تران داوے انہاں نے لائے ہوئی نہ رہ راجوں جدو سجدہ کھڑیاں میں آج کھڑیاں دی پین جنازہ توڑے ویر دا جنازہ توڑے کل ہو رون دیئے زینب دنیا جو وکھری پین علی دی بچڑی وکھری ہے زہرہ دی تی وکھری ہے حسین دی پین وکھری ہے جنہیں خیمے اندروں سارا کنبہ کٹ دا ویکھے آوے منو پلنی نہیں تصویر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے منو پلنی نہیں تصویر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے بھائی بلال تبسم نو کھڑیاں دی دولت ایک پاسے رکھ دو کوئی کوئے لاما انسان نو پل جاؤ نہیں پلے گاؤ ایک دین دا نوکر سی ممبر پاک دا چوکیدار سی حسین نانے دے ممبر تے کھیڑن والا ہے منو پلنی نہیں تصویر تیری اے شیر میں کواں دردور نے عباس دے بازو کٹے ہون
آن محمد پتران دے لاشے پہ ہون اکبر تے اصغر دی لاش پئی ہوئے بے بھتیجے آقا حسن دا اپنا دی لاش آؤ حسن دا نادی پیر پتر کھڑا ہوئے مولانا صاحب کیا منظر ہوئے گا جدو پھپھی جان نے پیاوے گا پتیجے دی لاش وے کے منو پلنی نہیں تصویر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے وے میرے بھتیجے آؤ تیرا چہرہ ویکھیا مینوں اپنا نانا رسول یاد آوے تو میرے نانے دی آخری نشانی ساں میرے ویر حسن دی نشانی ساں وے دنیا دے بچے آؤ وے میرے پترا مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے آباد دے بازو کٹ دے ویکھے ہون ویر دی لاش کربلا چ بے گورو کفن پئی ہوئے سید جنت دا سردار اپنے نانے دیاں سناتی دنیا چ لوگو خوشیاں لین والا ہے نانے دے کندیاں تے سواریاں کرن والا وے اج کربلا دی ریت حسین لیٹے مینوں اتنے مجمع چ بولو جس پین نے ویر نو نانے دے کدیاں تے لوریاں لیندا ویکھیا ہوئے زینب کیا ہوئے گا نانا جی اج کاش کتے آ کے ویکھو اس حسین نو کربلا دی ریت تے لٹا دتا گیا وے انا للہ و انا الیہ راجعون میری آنکھاں دے آنسو میری کنٹرول چ نہیں میں آل بیت دا چوکیدار ہوں جنہاں تے ہر نماز چ درود پڑھنا ہے انہاں دا کٹنا کیویں بیان کر سکدا مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے انا للہ و انا الیہ راجعون جدوں دوستا سامنے بہن کھڑی ہوئے ادھر نال پناجی بھتیجی یاد آوے دنیا چ سب پردیسی الہی صبح نو پرندے جاندے نے شام نو واپس آ جاندے نے حسین دی تیاں دی مولا صبح نو پرندے جاندے نے شام نو آ جاندے نے اجے تک میرا ویر نہیں آیا دنیا چ سب پردیسی وطنی آئے تمہیں ویر موڑ مہارا آ جا میرے سونیا ویرا تینوں بیٹھی وازاں مارا انا للہ و انا الیہ راجعون جدو سیدی دی آؤ اور میں جملہ جو کھڑیاں دیاں بہناں نو مخاطب کر کے کہنا میریو بیٹیو میریو بہنو میریو ماؤ فاطمہ تو زہرا دے بچڑے دی شہادت سنان والیو زہرا نو قیامت نو کیا جے اسی تیرے بچڑے دی شہادت سنی سی ایتھے جملہ پیش کرنا چاہ رہے ہیں پہنو جنازہ بھی پہنا ویکھ سکدیاں جے ڈولا اٹھ داوے ویر دی آنکھ روندیے پہن دے سامنے پرات دی میت اٹھے پہن روندیے پر آج کربلا دا ایک نقشہ رکھ دینا مینوں زینب دا صبر بیان کر لین دے جنہیں ویر دا سار نیزے ترتا ویکھے آئے جنہیں ویر دا سار نیزہ ترتا وے کیا نیزے چڑے آوے جتنیاں ماواں پہنا آئیاں نے ذرا سوچو نا میریو بہنوں فاطمہ تو زہرا دی تھی کیڑے حوصلے نال کھڑی ہوئے گی پہنا دی اندر دنیا دیتے ویران دے دکھ نہیں ویکھ سکدیاں جدو دوستا عرض کرنا چاہ رہے ہمیں انا للہ و انا الیہ راجعون ابن زیاد دنیا دا کتا سی جنہیں نبی دی آل تے ظلم دی جات دیتی ذرا دھیان کرے آج میدان کربلا وال جدو شفیر حسین گیا ہوئے حضرت امام مسلم بن عقیل دی گرفتاری دے آدر نہیں 70,000 کوفی نے بیعت کی دیئے خط لکھے ہوئے نہیں مگر مسلمانوں جڑا مولوی محرم اندر آل بیعت دی وکالت نہ کرے انہوں دے نانے دے ممبر تے بیان دا حق حاصل نہیں کیوں جدے نانے دے ممبر تے بیاننا نہیں او دا نانا زندگی جو حسین دی شہادت بیان کر جاوے تو میرے نبی دے ممبر تے بیٹھ کے حسین دی شہادت دا ذکر
نہ کریں آکھے نہیں جی نہیں کرنا خدا واسطے دنیا چ تیرا مریا ہوئے تے ساری زندگی ذکر کرنا نہیں جتھے نبی دی آل کٹی جاوے ذرا توجہ میرے وال مسلمان بھائیو جدو آل بیت دا ذکر کریا کر کوئی تینوں ڈکے تے پھر بھی کریا کر نہ ڈکے تے پھر بھی کریا کر درد بن جا لے تہار دو آل نبی دا دردی بن جاؤ آل محمد دا وفادار بن جاؤ جدو مسلمانوں امام مسلم بن عقیل دی نال بے وفائی ہوئی ہے امام نو کہندے نہیں ابھی بیعت کر لو کہندے نے کٹ سکتا علی کا کر بھی کیا کر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا منہوم ہوتا ہے جدو سامنے ابن کھڑے نہیں امام مسلم بن عقیل کھڑے نہیں عرض کرنا چاہ رہا بیٹا توجہ میرے وال امام مسلم بن عقیل کھڑے نہیں انا للہ و انا الیہ راجعون تانوں سارے نے سکہ نہیں بٹھایا انہوں نے فرینڈ انا للہ و انا الیہ راجعون جدو امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والو شہدائے کربلا دا ذکر سننے والو جدو امام مسلم بن عقیل نے ویکھیا عرض کرنا چاہ رہے جڑے کہندے سی مران گے نال تیرے یاری نبایا کرو تڑ جاندہ تے جائے پر تڑا نہ جاندے ایک تڑے چ رہ کے انسان زندگی گزارے تے لوکی لاج والا کہندے نے تے روز تڑا بدلے تے لوکی بلجا کہندے نے تے ایک تڑ چ رہی ہے تے بندے دے پار بندہ تے وزن بندہ ہے حسین نے کنبہ کوا لیا پر موقف تو ہٹیا نہیں نانے دا شہر چھڑ لیا پر یزید دا حق نہیں منیا او دی بات نہیں منی یزید دی بات حسین مندہ تے شریعت دا قانون مقدہ سی شریعت نے کیا بیعت او دی کرنی جڑا سب تو نیک ہو علماء کرام بیٹھے نے تے سارے کی ناسی حضرت صاحب حافظ منیر صاحب چوک دال گرا پڑھے وڈے مدرسے چ پڑھے تے انہاں نوں پوچھیا جے صاحب نوں پوچھیا جے کوئی پاکستان دا ملا میرے نال گل کر لوے کہ بیعت او دی کرنی ہے جنوں سارے متفقہ سب تو نیک تے اچھا تے ایماندار جانن تو دیاں صفتاں پھر کس دن میں بیان کراں گا صرف اینا دسنا ہے کھڈیاں چ دسنا ہے ایک پاسے یزید ہوے ایک پاسے حسین ہوے دسو حسین جنت دا سردار ہے تے سردار غلام دی بیعت کر سکدا میرے بھائیو خدا واسطے یزید دی وکالت نہ کرو بس حسین دی وکالت کرو کیوں سانو کسے دی وکالت دا کوئی جواب نہیں جے ملنا حسین دی وکالت کرے گا تے حوض کوثر تے حسین دے نانے دے کولوں حوض کوثر دا جام پی لو حضرت ارون یاسر صاحب جن علماء کرام زکریہ صاحب بیٹھے نے اے سارے علماء کرام بیٹھے نے پوچھ لو ہاں جی میرے بھائیو تقابل مت کرو حسین پاک دی زندگی کیا ہے آج دا مولوی کیا اس دی سوچ تجرا کرے گا کہ حسین کربلا لین کی گیا چلیا تو پاکستان چ پڑھیا حسین اپنے نانے کول پڑھیا حضرت حسین ایتھے آئے نا بلال میرے کول پراں ادھر چند ادھر ایتھے آ چلو پترو آج سیانے بندے بٹھاؤ وہ ادھر سائڈ تو یہ ویڈیو بناؤن بیٹھے جو میں نے پتہ چلو ایتھے سیانے بندے باؤ میرے بلال گل سدھی اسی پاکستان تے جمعہ 8 دن اج جمی گدڑی تے کل ہویا بیا تے اسی آنے ہیں جناب حسین کربلا چ لین کی گیا ہے تے میں پوچھدا تینوں مولوی کولو 8 سالاں چ دین لبا ہے حسین نو اپنے نانے کولو حسین دی سوچ تے جرا کر لگیا پہلو نماز چ درود تے لگ کرنا خالی یہ نہ پڑھیا کر اللہم صلی علی محمد السلام علیکم رحمت اللہ السلام علیکم رحمت اللہ آل محمد تے درود نہ پڑھ جدو تو نہ تے جرا کرنا ہے تیری نماز کیویں ہوئے مننا پوے گا حسین اپنے موقف تے اس دن بھی سچا ہے حسین اج بھی سچا ہے اینے مجمع چ کوئی جرت کرے ہیں کو آکھے کہ ایک پاسے حسین کھڑا ہے ایک پاسے یزید کھڑا ہے تو حسین دی بیعت کرے آکھے تو صحیح کئی مولوی اللہ جاندا کانڈ پیچھے کہندے نے مجمع چ نہیں کہندے ڈرتے نے ڈرتے نے نبی پاک دے منبر تے بیٹھ کے تے میرے کو کئی مولوی میں گواہ
مینوں کئی آندے نے تو یزید دی مخالفت کر تے بعد چوں آپ سٹیج تے نہیں کر تے میں کسی دے کہن تے نہیں کردا اپنا ایمان سمجھ کے کرنا حسین لکھاں کروڑاں تے ارباں تے خرباں تے جناب ذرا کروڑاں تے نیلم تے پدم تے سیخم تے دہ سیخم تے ساریاں گنتیاں مقامات تے حسین دی شان نہیں مکنی کیونکہ جڑی جو نانا رسول نالے میرے نبی نے کہا اینو چم کے مینوں خوشبو مل اچھا بھی میں تانوں ایک گل کھڑیاں چ پوچھن لگا ہے بلال صاحب پوچھ لو میں تانوں پوچھن لگا ہے ایک قانون فطرت بندے نو جیڑی چیز سب تو سونی لگے نا پہلو انو چومدا ہے اچھی بولو پہلو انو چومدا ہے چلیا رہا جیڑی چیز تینوں سونی لگے تو انو چومدا ہے ماں نو پتر دے ہاتھ سونے لگن تے منہ چمدی ہے تے ماں نو پتر دی گل سونی لگے تے پتر نو چمدی ہے تے پراس نبی توجہ ادھر سن لے دھیان کوئی چیز بھی ماں نو پتر دی بولی چنگی لگے تے پتر نو چمدی ہے باپ نو گل چنگی لگے تے پتر نو چمدا استاد نو شاگرد دا کوئی کم چنگا لگے تے شاگرد نو چمدا ہے بلال صاحب نبی والا ایک چیز دے تے گواہی پا دیا جے ایتھے دنیا دی فطرت ہے جس چیز نو بندہ پیار کردا ہے اونوں چمدا ہے اونوں کہندا ہے یا عربی لوگ جدوں ملدے نے متھا چمدے موانکہ کر دینے میں ایتھے ایک گل کراں چلیا جن تو پیار کرے تین سونا لگے تے تو چمے تے جے او دی کوئی برائی بیان کرے تو انہاں نہ پراں دفع ہو جائے تینوں نہیں پتا میں انہوں چمنا ہوں تینوں پتہ نہیں لگا بھی جنوں میں چمنا کڈا سونا لگدا ہے چلیا جن تو چمے تو او دی برائی نہیں سندا جنوں نبیاں دا سردار چمے تے اجر اسود نو ایک وارا چمے تے کھڑیاں سارا جگ چمدا ہے تے بار بار چمدا ہے کیا چمدا ہے پتھر نو نہیں چمدا مصطفیٰ دیاں بلیاں لگیاں نے ہونٹاں دی سنت سمجھ کے چمدا ہے تے جنوں ایک بار نبی چمے اونوں سارا جہان چمدا ہے تے گواچ بھی جاوے تے چمن دی تانگ رکھدا ہے تے پھر رب بھی جاوے تے پھر بھی چمدا ہے تے لگا پیا ہے نکھر چ پھر بھی چمدا ہے تکے وج دے پھر بھی چمدا ہے دن ہوے پھر بھی چمدا ہے رات ہوے پھر بھی چمدا ہے جان لگیاں بھی چمدا ہے اون لگیاں بھی چمدا ہے تانگ رکھدا ہے تاون کروالا پر ایک چمنا ہے مصطفیٰ نے چمیا ہے چلیا پتھر ایک بار نبی چمے سارا جگ چمدا ہے حسین دی قدر کر لا جنوں نبی بار بار چمدا ہے حسین دی قدر کر لا جنوں نبی بار بار چمدا زکریا صاحب حسین دی محبت چ کھب کے بیان کرن دی چس ہوندی ہے ناسبی نو کیا پتہ لگے حسین کون ہے ناسبی کل تے ایک کوئی حسین دا گلہ میں بڑے بڑے منافق مولوی ویکھے نے جڑے عوام چ نہیں کہندے تے پاسے ہو کے کہہ دیندے نے یزید غلط سی تے مجمع کہن لگے ڈر جاندے اے ایک منافقت لکھ لا سوریا ناصر مدنی دی زبان کٹ سکدی ہے اور جان مک سکتی ہے حسین نہ غداری نہیں ہو سکتی میرے دل کے ظاہر چ بھی حسین ہے حسین باطن چ بھی حسین ہے کل بھی حسین زندہ باد تھا آج بھی حسین زندہ باد ہے قیامت تک حسین زندہ باد ہے میرے بھائیو کیوں اپنے اندر فتوے لواندے ہو میں تے اپنی پوری دنیا نو پیغام دینا ساڈی جماعت دے خلاف کو گل نہ کرے اسی تے انہوں حسینی مندے ہی نہیں جڑا حسین دے دشمناں نہ پیار کرے اسی تے نماز چ درود دو بار پڑھنے ہاں اللہم صلی علی محمد و آل محمد پہلی اتحیات چ بھی پڑھنے ہاں آخری چ بھی پڑھنے ہاں کیوں پڑھنے ہاں درود دی برکت نال نماز قبول ہو جائے ساڑھے تے ہمیں فتوہ ہے اسی نہیں مندے کسے نو جنہ حسین نال خالی بغض رکھیا میں انہوں اعلانتی مننا جنہ حسین نو شہید کیتا میں انہوں اعلانتی مننا جنہ حسین دے قتل تے خوشی کیتی میں انہوں اعلانتی مننا ہاں جی امام زین العابدین قبر رحمت اللہ
حضرت حسین دی آخری تصویر جدو امام زین العابدین نو سوال ہویا امام صاحب کوفیاں دا قصور بتلایا جاوے امام زین العابدین دی اکھاں ڈلیاں بابے دا سار نظر آ گیا اگے اگے سر حسین جا رہا وے پتر باپ دے کندھے دین واسطے ترسدا پیا میں اپنے ابو دی لاش نو کندھا دیواں سر حسین نیزے تے چڑھیا وے تار سید دا کربلا چ پیا وے سار نیزے چڑھ کے دمشق جا رہا وے پیچھے علی عابد بیمار امام زین العابدین نو قیدی بنا کے بیڑیاں لائیاں نہیں جدو امام زین العابدین ذرا سنو واقعہ کربلا سننے والو آل بیت دا ذکر خیر سننے والو اسی انیاں دیتے لوگو یزیدی نہیں اسی حسینی ہیں اسی محمدی ہیں اسی توحیدی ہیں اسی دنیا دیتے قرآن والے اسی حدیث والے اسی نبی کریم دے فرمان والے لوگو دنیا دیتے آل طہار دا ذکر سنونا آل نبی دا ذکر سنونا آل بیت دا ذکر سنونا ذرا توجہ مسلمانوں حضرت امام علی مقام میں نانا پاک نو ماننے والوں میرے مدنی کریم آقا نو ماننے والوں عرض کرنا چاہ رہا میں جدو سرکار القادر تو کیمرے دیتے لال اندہ رات کوئی گل نہیں تو میرا یار ہے اللہ عمر چ برکت فرمائے جنہیں بیٹھے نہیں ذرا دھیان کرے آجے بڑی بات سمجھانا چاہ رہا میں مسلمانوں حضرت امام علی مقام دے نانا پاک نو ماننے والوں آج دی تقریر کدی یاد رکھیں کہ اپنے دل دے اندر اتھار کے لے دی کہ میں سیدان دی مظلومیت سن کے آیا میں مظلومان کربلا دا ذکر سن کے آیا میں عزیزان منظرہ توجہ مسلمان بھائیو نکتہ بیان کران تیرے سامنے بات کر کے اجازت جاواں گا میں 2 بجے دا ٹارگٹ لایا سی انشاءاللہ میرے بھائیو میں نہیں تاڑا زیادہ ٹائم لینا چاہتا ہوں آؤ تسی دور دراز تو آئے جے ذرا بات سنیا جے چاہیدہ سی 12 بجے میں نو ٹائم دے دیں دے میں پورا واقعہ کربو بلاج سنام دا ارادہ رکھ دا ساں کہ میدان کربلا دے اندر جو سید ظلم ہویا بیان کر جاواں انا للہ و انا الیہ راجعون حضرت امام علی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو سنیا جرا دھیان دینا جدو سید میدان کربلا دے اندر حضرت امام مسلم بن عقیل نو گرفتار کر لیا وے قاضی شرح دے پاس دونوں شلا دینی قاضی جی مسلم آیا ہے آنے نے آؤ سیدو کمی آنے ہوئے قاضی جی پتہ نہیں کل میرے نال کیا بن جانا میں اپنے نانے دا دین شنان آیا میں کملی والے دا دین شنان آیا میں حسین دے نانے دا دین شنان آیا میں قاضی جی پتہ نہیں کوفیاں بے وفائی کر دیتی ہے میرے ویر میرے بچڑے نال کیا بن جائے گا قاضی دیاں کھانچوں آنسو آ گئے جڑے کہندے سی مرانگے نال تیرے آجی انہاں بھی بازیاں ہاریاں نے دنے راتی جو ترس دے دید نو سی آجی انہاں بھی باریاں ماریاں نے دو فضا جے آکے خزانے روت بدلی پنچھی اڑ گے مار مداریاں نے ناصر مدنی چھوٹائی جاگ سارا سچیاں اللہ رسول دیاں یاریاں نے انہاں للہ و انا الیہ راجعون سب کو جاندا تے جائے پر میں نبی دی آل دا ساتھ نہیں چھوڑاں گا حسین ابن علی دا ساتھ نہیں چھوڑاں گا جدو قاضی دے سامنے بجے نے مدینہ پاک دے دیا جے ادھر 9 ذوالحج امام مسلم خط لکھ چکے نہیں امام حسین میدان کربلا وال نکل چکے نہیں مکہ مکرمہ تو 9 ذوالحج نو سید نے کوچ کیتا وے جدو سید میدان کربلا وال آ رہا وے ادھر امام مسلم دی گرفتاری ہو چکی ہے 9 ذوالحج صبح عید دا تیار آئی امام مسلم نو شہید کر دیتا گیا وے انا للہ و انا الیہ راجعون قاضی یتیمان دے سر تے رات رکھ کے پیار کر رہا ہے ننے یتیمان دیاں چیخاں نکل گئیاں قاضی جی کیا پیار کر رہے جے انج لگدا وے کدرے اسی یتیم تے نہیں ہو گئے ہاں بچیوں ہونا یتیماں دی آنکھاں چوں آنسو آوے ہاں بچیوں میرے نبی نے فرمایا آنا وقابل الیتیم بالجنہ جن یتیم دی کفالت کیتی ہے انہیں جنت چ میرا پڑوس لے آوے ہاں میرے شہزادیوں تسی یتیم ہو گئے جے قاضی جی انہاں نوں کہو اس نبی دی آل اولاد جن یتیماں نہ رحم کیتا وے مکے دے یتیماں نہ رحم کیتا وے مکے دے ظالماں
دے بچیاں تے رحم کیتا وے میں تے خاندان رسول ہوں آل عقیل ہوں اس واسطے کہونا اپنے ابو کو عید نہیں ملنی مینوں بھولنی نہیں تصویر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے انا للہ و انا الیہ راجعون خدا نواسا رسول نو ماننے والو عرض کرنا چاہ رہا ہوں سامنے کھڑے نے قاضی جی اس نبی دی آلو جنہیں یتیماں تے رحم کھاتا ہوئی جنہیں کافر دے بچیاں تے رحم کھایا ہوئی آج انہاں نو کہہ دے وہ نا مسلم دے بچیاں نو ابو نا عید مل لین دے وہ مینوں عید ملتے نہیں سکتی پر ابو نال چپا پاتے سکتے ہوں سانو عید مل نہیں سکتی ابو دے ہون چمتے سکتے ہوں اسی آخرال رسول ہوں ساڑے تے رحم کھاؤ ساڑے بابے دے لاش نو مل لین دے وہ نا مسلمانوں ذرا تیہان بات سمجھانا آیا میں بڑی قیمتی بات ہے عرض کرنا چاہ رہے ہیں جدو سامنے کھڑے نہیں مسلمان بھائیوں امام الانبیاء دے نواسے دی شہادت دا ذکر سننے والوں واقعہ کربلا اختتام دی طرف جا رہا ہوں تیرے سامنے شہادت حسین پڑھ کے اجازت جاواں گا نوکری کر کے اجازت جاواں گا جدو امام مسلم بن عقیل شہید ہو گئے نہیں ادھر مسلمانوں بس کھیتی علی کی کٹ گئی بستی اجڑ گئی پردیش میں مسلم سے زینب بچھڑ گئی دن دن دے تیرے آئے سید ہوئیں سب دیاں خشک زبانا پھر بھی ود ود دتیاں جانا میرے غازی شیر جوانا کیتی بیت یزید دینا حسین ویخ سیدیاں شانا مدنی صبر حسین دا ڈٹھا وچ کربل تے میدانا انا للہ و انا الیہ راجعون جدو امام مسلم بن عقیل شہید ہو گئے نہیں دونوں شہزادے رو رہے نے قاضی جی مدینہ پاک جا کے کی دساں گے اسی یتیم ہوں ابو دی انگلی پکڑ کے گئے ہوں اج واپس آئے ہوں ذرا مسلمانوں انا للہ و انا الیہ راجعون مسلمان بھائیو جنہ دا نبی تو یتیم ایک عید بھول جاوے میرے نبی نے گل نہ لایا یتیموں کیوں پریشان ہوں اج عید دا دیارہ کپڑے نہیں پہنی آقا جی اسی یتیم ساڈا ابو شاپنگ کرنے گیا وی آقا دی اکھاں ڈھل گئیاں نہیں میرے نبی نے فرمایا کیوں روئے آقا جی اسی یتیم ابو کپڑے لین گیا وی مسلمانوں کھڈیاں دے بازار تے شاپنگ کرنے والوں در یتیم رویا وی آقا تسی کیوں روئے جی میرے بچیوں جہاں تمہارا پاپا شاپنگ کرنے گیا ہے وہاں میرا پاپا شاپنگ کرنے گیا میں آج تک اپنے بیٹے محمد کے شوز لے کر نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کے جوتے لے کر نہیں آیا برینڈ کے شوز لے کر نہیں آیا برینڈ کے جوتے لے کر نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کے چولے لے کر نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کو دلہا بنتے دیکھنے نہیں آیا آج تک اپنے بیٹے محمد کو بیٹا کہہ کے بلانے والا نہیں آیا آؤ میرے بچوں آج تک اپنے ابو محمد کو مسلمانوں ذرا سنو دھیان نال آج تک اپنے بیٹا میرے بچہ اپنے ابو کو میں نے دیکھا نہیں گا تم نے تو اپنے بابا کو دیکھا ہے جن کے پاپا نہیں ہوتے آج کھڑیاں میں میرا پیغام ہی ان کو جا کے کہنا آئی لائک یو پاپا آئی سلوٹ یو پاپا آئی مس یو پاپا مدنی صاحب میں سن کر آیا ہوں میرے بیٹا آج میں تم کو what you feel میں کیسا فیل کر رہا ہوں یہ بچہ میں کیسا دیکھ رہا ہوں تم کیا کر رہے ہو پاپا وہ مدنی صاحب کھڑیاں کی گلہ منڈی میں آئے تھے وہ بولتے تھے جن کے پاپا نہیں ہوتے ان کے ہاتھ نرم نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے سوٹ برانڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے جوتے برانڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے گھر اونچے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے گھر یاسین گارڈن میں نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے گھر ڈیفنس میں نہیں ہوتے صدیاں لگ جاتی ہیں یتیم کو اپنا گھر بنانے میں 20 سال لگ جاتے ہیں 40 سال لگ جاتے ہیں آپ کے سامنے وہ مدنی بیان کر رہا ہے جس نے 22 سال یتیمی دیکھی ہے میں نے دیکھا ہے جب دنیا میں بھائی نہ کی عید دیتا ہے اور چچے کا بیٹا عید لیتا ہے
اور پر خطیب میں کیوں نہ بات کر جاؤں انا للہ و انا الیہ راجعون مسلمانوں میں ایک بات کر جاواں یتیم اپنی مرضی نال عید نہیں منگدا انہوں کسے دی مرضی دی عید لبدی ہے لوگ پوچھتے نہیں یار ضد کر لینی سی یتیم نو اللہ دس دیندا ہے ضد نہ کریں تیریاں ضداں پوریاں کرن والا قبراں چ جا ستا ہے مینو بھول نہیں تصویر تیری مینو اپنے پتر نہیں یاد کرنی جتنی آکاش کے بار نہیں انا للہ و انا الیہ راجعون جے نقشہ دکھاواں عید تازہ گزری ہے ایتھے بیٹے بیٹیاں نہیں ایتھر بانجے بتیجے نہیں ادھر یتیم نہیں ادھر ٹیڑ دے جائے نہیں ادھر اپنا جیب پھول دے نہیں مسلمانوں میں کیوں یتیم خانہ بنایا ہے کیوں بنایا میں دیکھیا یتیمی کیا ہوتی ہے اللہ جاندا جے 300 دیویں بازو بلال صاحب نہیں پھڑ دیں پتہ بازو میرے باپ دا نہیں جے 300 دیویں تے پھر بھی راضی جے 500 دیویں تے پھر بھی راضی جے 1000 دیویں تے پھر بھی راضی انہاں ضد نہیں کیتی مینوں 400 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 600 چاہیدا ہے انہاں ضد نہیں کیتی مینوں 1100 چاہیدا ہے کیویں ضد کرن پتہ ہے ساڈا بابا نہیں ادھر جنہاں دی پتر باپ نو کہندا پاپا مجھے 5000 چاہیے جاؤ یزیدیو لعنت کھٹ لیجئے آل محمد یتیماں نو روا کے کی کھٹیا جے علی دے بچیاں نو روا کے کی کھٹیا جے جنہاں دا نانا مسلمانوں کافر دے بچیاں نو گل نہ لاوے تساں کلمے دی لاج ختم کر دیتی جن کے نانا نے کلمہ سکھایا عرض کرنا چاہ رہے ہیں کیوں بند کرتے ہو پانی آج جتنے بیٹھے جے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں میں دنیا دیتے کماں گا شیر جتنے مرضی پڑھ ماتم نہ کر نوحہ نہ کر کون کہتا ہے یہ شیر پڑھنا نوحہ ہے اگر یہ شیر پڑھنا نوحہ ہے میرے نبی نے کیوں کہا تھا حسان تم پڑھو میرے حسین نے کہا تھا وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَكَ تُعِينِ کیوں شیر پڑھا تھا خلقت مبرک کیوں پڑھا تھا اگر شیر پڑھنا نوحہ ہے شیر پڑھنا وین ہے تو پھر نہ پڑھیں یہ سبھی خود پڑھنا نہیں آتا کسی کو پڑھنے بھی نہیں دیتے مسلمانوں عرض کرنا چاہ رہے ہیں خدا دا واسطہ ہے خدا دا واسطہ ذرا بات سنو تیان یہ شیر میں پڑھاؤں گل ہو رہی مولانا منیر صاحب اینے علماء بیٹھے نہیں میں شیر پڑھاؤں کیوں بند کرتے ہو پانی اے شیر اور سامنے یزیدی کھڑے ہون حسین سامنے ہوئے تے کبھے کیا میں حسین نبی دا نواسا نہیں میرے نانے نے تانو کلمہ سکھایا ہے اس والے حسین تے کیا گزری ہو تیری میری نظر میں تو یہ شیر ہے یہ حسین کے کربل کی ایک تصویر ہے یہ کربلا اور بے حسین کی ایک لفظ کی تصویر ہے کوہیو جاندے جے میں کونا ناصر مدنی کاش پیدا ہوندہ اس دور اندر میدان کربلا چ میں اینجی کرسی لا کے کہندا او یزیدیو جاندے جے حسین کون مینو بھولنی نہیں تصویر تیری مینو اپنے پتر نہیں یاد رہنے انا للہ و انا الیہ راجعون جدو وہ دوستا درد مندو سید شہداء دا تذکرہ سننے والوں میدان کربلا دا تذکرہ سننے والوں مظلومان کربلا دا ذکر سننے والوں سنو ذرا دھیان دینا انا للہ و انا الیہ راجعون جدو آل بیت دا ذکر خیر تیرے سامنے کرنا یامی سید شہداء ذکر کرنا یامی انا للہ و انا الیہ راجعون ذرا بات سنو جدو دونوں شہداء
انیاں منتاں کیتیاں قاضی جی اس نانے دے منن والے ہاں جنہیں یتیماں نو اپنا پڑوس دتا وے جنہاں نو یتیماں نو اپنی سوسائٹی اندر مکان دتا وے بیٹا توجہ میرے وال سٹیج تے اس طرح نہ کریا کرو گفتگو سنیا کرو عرض کرنا چاہ رہا میں دھیان میرے وال امام الانبیاء نو ماننے والوں میرے مدنی کریم آقا نو ماننے والوں سامنے کھڑے نے دو یتیم میں سوال کا جواب لینا چاہتا ہوں ہائے کشمیر کے بچے مر گئے یہ کہتے ہو کشمیر کے بچے مر گئے کس نے مارے ہندو نے مارے ظالم نے مارے مودی نے مارے اور بھئی تمہیں کشمیر کے بچے تو یاد ہیں مولویوں تمہیں نبی کی آل کے بچڑے کیوں نہیں یاد 1 لاکھ روپے انعام دیتا ہوں مجھے پاکستان میں مولویوں کے 10 جمعے تو پیش کرو کہ سال میں 10 جمعوں میں کسی نے حسین کی شان بیان کی پھر کہتے ہیں یہ زیادہ حسین حسین کرتا ہے بھئی کیوں نہ کروں جس کے سوار ہونے پہ نبی سجدہ لمبا کر دے میں جمعے میں تذکرہ بھی حسین کا نہیں کر سکتا تمہارا حسین نے بگاڑا کیا ہے سبھی ناسبی کٹھے ہو کر ایک دن اپنا ریمارکس تو دے دو بتلا دو میرے حسین سے تمہیں دشمنی کیا بتلاؤ حسین نے تمہارا بگاڑا کیا ہے جو آج بھی جرا کرتے حسین پہ اور ایک بات آج میری کھڑیاں میں لکھ لو بلال تم نے بہت سے کالر سنے ہیں آج میں بھی ایک بات کرنے لگا ہوں مجھے حسین جیسا دنیا میں شہید تو دکھاؤ جس کے غم میں دنیا اتنا روتی ہو حسین مظلوم تھا تو لوگ روتے ہیں نا سیدنا امیر حمزہ مظلوم تھے نا ظالم نے پیچھے سے وار کیا تو مصطفیٰ اتنا روئے کہا ہندا میرے سامنے مت آیا کر میرے چچے کی لاش یاد آ جائے اور نبی کو تو اپنے چچے کی لاش یاد آئے تو آنسو آ جاتے ہیں تو مجھے نبی کے پیارے کی یاد آ جائے تو آنسو آ جائے تو تم فتوے لگاتے آج کتنے بیٹھے میں تو کنگن پور جاؤں نا تو مولانا شریف الہ آبادی کی قبر دیکھ کر رو پڑتا ہوں کہ یہاں وہ سویا ہے جو لاکھوں کروڑوں لوگوں کے دلوں پر راج کرتا تھا بھئی ہم تو اپنے مولانا کی قبر دیکھ کے رو پڑتے ہیں حسین تو وہ جس نے نبیوں کا سردار دیکھا ہے اور آخری وقت نانا نے کہا تھا میری بیٹی میری صحت نہ دیکھو میرا حسین دیکھو میرے پاس لے کر بیٹی نے چھپا دیے تھے کہ میرے بابا کو تنگ مت کرو بچے شور ڈالتے ہیں مصطفیٰ نے کہا تھا نا میرے حسنین کہاں ان مولویوں کو بولا کرو کہ بھئی حسین نے تمہارا کیا بگاڑا یہ کڑیاں کے اندر ہی ذرا سروے کر لو کہ ایک مسجد کے امام نے 12 چوک 48 جمعے لالو سال دے 52 لالو 50 لالو منو 50 جمعے چ سال چوں کوئی 10 جمعے کٹ کے تو خون کے آل محمد دا بھی کسی ذکر کیتا میرا یار اللہ تنو برکت دے کہنا دو نہیں نکلنے سچی گل کیتی یو آر رائٹ میرے بھائیوں ہاں جی یہ جو لوگ ہم پہ فتوے لگاتے اس میں تھوڑا سا ہمارا بھی حصہ موجود ہے اگر ہم کسی کو موقع نہ دیں تو کون ہم پہ فتوہ لگا سکتا ہے کون لگا سکتا ہے یہ اس لیے باتیں کر رہا ہوں کھڑیاں میں کہ پورے پاکستان میں یہ پیغام چاہے کہ ہم پہ فتوہ مت لگاؤ کہ ہم یزید کے ساتھی ہیں لاکھوں کروڑوں اربوں یزید ہوں حسین کے قدموں کی خاک کا بھی مقابلہ نہیں کر سکتے اس خاک کے برابر بھی ہم اس کو کھڑا نہیں کر سکتے کہاں حسین ہیں رضی اللہ تعالیٰ عنہ میرے بھائیوں کون کہتا ہے ہم تو تقابل نہیں کرتے جڑے والے مسلمانوں سامنے بیٹا موبائل چھوڑو توجہ میرے والے حضرت امام علی مقام نو او وائٹ سوٹ توجہ میرا چان مسلمان بھائیو جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والو سامنے امام مسلم بن عقیل دی لاش پڑی ہے قاضی شرح نے بچیاں نو گل نہ لایا دروازہ دار العراق تو قافلہ جا رہا ہوئے جاؤ بیٹا اسد دونوں سجدہ نو مدینہ پاک جاندی بھیج دے قافلے دے نال الوداع کر دے ادھر بچے جا رہے نہیں
غازی دی کی دسانگ یتیموں بے کس مجبور تنہا مسافر ہیں مدینے کے ہم ہیں ٹکڑے حضرت مسلم کے سینے کے بچے جا رہے ہیں امام مسلم دے دونوں شہزادے رستے جو قافلے دیے اکھاں تو جلو گئے نہیں رات دا دکھاوے آخری راتاں تے تباہ کراں گا درخت دی ہو رات گزاری ہے بی بی کون بی بی کون بی بی کون وے بچیو بولو وے صورتاں دے شہزادے لگ دے جی وے بچیو بولو کلام کرونو انا للہ و انا الیہ راجعون جدو مسلمانوں نواسا رسول نو ماننے والوں سید دے بچے نہیں ذرا دھیان کرے آگے بی بی کون ارے نانیاں بولی کتے ابن زیاد دے سپائی نامن وے بچیوں کوئی اللہ پتہ دسو وے کوئی حسب نسب دسو نا بی بی جان دیئے ساڑا حسب نسب بڑا اچائی اسی آل رسول آؤں آل اکیل آؤں امام مسلم دی آل اولاد آؤں اسی بچے مسلم بنا کیل دے آؤں جدو اتنی بات ہوئی ہے کہن دیئے آؤ بچیوں کر لے جاؤں تانو ماں والا پیار دیوان کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى آل نبی نو سچا پیار ماننے والوں آل بیت دے دردیو امام مسلم دے بچے حارث دے گھر اندر نے رات دا بکھائی حارث اٹھیا میرے گھر چ شور کا دے بچے بڑبڑائے ہائے ابو جی ابو جی ابو جی وے میرے بچیو نہ بولیا جی حارث دنیا دا لال چیز کتے ابن زیاد کو نہ لے جاویں دونوں شہزادیاں نو جدو گرفتار کر لے آئی حارث نے تھپڑ ماریا بی بی دی ہاں نکلی وے جاننا میں کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى جدو نانا رسول نے فرمایا میں تانوں کلمہ سکھایا اور کچھ نہیں منگیا میں کوئی اجرت کا سوال نہیں صرف میرے قریبیاں نہ پیار کریا جی میری محبت نہ پیار کریا جی انا للہ و انا الیہ راجعون ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ بسر بس زمین سہمی جاتی ہے وہ دیکھ مجھے پاؤ تم غمگین نظر آتی ہے ارے سید ہیں تماچے نہ لگاؤ قرآن کے ورقوں کو زمین پر نہ گراؤ مسلمان ذرا توجہ میں دیکھے آئیں سکول چ ماسٹر کہندا فیس لے کے آؤں نہیں آیا ہوں پھر لے کے آ نہیں آیا ہوں تیجا دن ماسٹر نے تھپڑ چکے آئی ساری کلاس چ بچہ رو پیا ویں دجی کلاس چپ پئی بچہ رویا کیوں رویا آندا ماسٹر جی اسی یتیم ہاں ساڈی ماں سانو پالے یا فیس دیوے سخت دل تو سخت دل بھی ماسٹر بچے نو گل نہ لا لیندا پتر تیری بیٹا نیچے بیٹھ جاؤ تیری فیس میں دیواں گا تیری فیس میں دیواں گا اج کھڈیاں چ ایک ہاتھ جوڑ کے گل پوچھنی ہے سکول پیڑا کھڈیاں دا وے ماسٹر کھڈیاں دا ہے کہندا فیس میں دینی ہے بچیا سکول آنا ساری کلاس کوئی اونوں تھپڑ نہیں ماردا نہ ماری یتیمی نہ ماری یتیمی پر میں انہاں یزیدیاں نو کیڑی لائن چ رکھاں انہاں شمر پلیت دے منن والیاں نو کیڑی لائن چ رکھاں جنہاں نبی دی آل جنہاں دا ذکر قرآن چویں جنہاں نو آل طہار کہون انہاں نو تھپڑ مارن اوئے انہاں نالوں تے میں انہاں عیسائیاں نو چنگا سمجھاؤں کڑے عیسائیاں نو جڑے نے کہا اسا مبالے چ مقابلے چ نہیں آونا ایک پاسے آل نبی آ گئی کدی مبالہ پڑھ کے تے نبی کریم نے فرمایا میں اپنے لے آنا تسی اپنے لے آؤ تے پادری چھڑ گئے میدان کہ اے آل طہار ہے پاکاں دی آل ہے اللہ نے پاکی دا سرٹیفکیٹ دیتا ہے آل محمد دی کوئی عام شام نہیں تھپڑ مارے گئے اللہ کو دعا ہے اللہ شہداء کربلا دے درجات بلند فرمائے الحمدللہ رب العالمین 2 نومبر کو انشاءاللہ آل پنجاب ختم نبوت کانفرنس ہو رہی ہے میں بھی انشاءاللہ پہنچوں گا 2 نومبر کو ادھر آل پنجاب اور 16 نومبر کو نداء الاسلام میں وہاں بھی انشاءاللہ میں آؤں گا الحمدللہ رب العالمین والعاقبۃ المتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم اے اللہ شہداء کربلا کے درجات بلند فرماؤ مظلومان کربلا کے درجات بلند فرماؤ
میرے مولا گلہ منڈی میں بھائی بلال تبسم صاحب نے اپنی زندگی لگا دی تیرا دین بلند کرنے میں، بھائی رمضان صاحب اور ان کے رفقا دوست احباب مولا سب کی مولا نیک خواہشات پوری فرماؤ اللہ۔ ان کے والدین بلکہ جتنے عزیز دنیا سے چلے گئے بلال صاحب کے اللہ قبروں کو نور سے منور فرماؤ میرے مولا۔ جن تاجر بھائیوں نے تعاون کیا کاروبار میں برکت کا نزول فرماؤ میرے بھائی عبدالغفار صاحب، ریاض صاحب اور دیگر دوست احباب جو دعاؤں کے لیے کہتے ہیں اللہ قبول فرماؤ۔ اے میرے لاجپال مالک، یہ جو دریا ان لوگوں کا نقصان کیا ہے اللہ ان زمینداروں کے نقصان کو اپنی رحمت سے پورا فرماؤ اللہ۔ ہر مسلمان کے قرض دور فرماؤ جو دنیا سے چلے گئے خاتمہ بالایمان فرماؤ اللہ۔ قیامت کے دن اپنے نبی کے پیارے نوازے حسنین کریمین کی سرداری نصیب فرما دینا۔ بی بی فاطمہ تو زہرا کے قدموں میں میری ماں بہنوں کو جمع فرما دینا۔ اے اللہ جتنے آئے ہیں ان سب کا آنا قبول فرما لینا۔ اے میرے لاجپال مالک اللہم انصر المجاہدین فی کشمیر اللہ، کشمیری مسلمانوں کی مدد فرماؤ۔ یہ پاکستان کے لوگ بھی عجیب تھے، جب حافظ سعید صاحب کہتے تھے کشمیر تو یہ مذاق اڑاتے تھے، یہ کیا کشمیر کشمیر لگا رہتا ہے۔ آج اللہ نے ہر مسلم ہر پاکستانی کی زبان پہ کشمیر لے آئے، پتہ چل گیا کہ آپ صاحب کی قربانیوں کی وجہ سے آج یہ تحریک پوری دنیا میں پھیل چکی ہے۔ اور میں دن دیکھتا ہوں انشاءاللہ ہم دیکھیں گے یہ کشمیر پاکستان بنے گا، یہ غزوہ ہند انشاءاللہ مسلمانوں میرے نبی نے فرمایا تھا انشاءاللہ وہ دن دور نہیں جب یہ پاک فوج پوری دنیا پہ محمد عربی کے پرچم کو لہرانے کے لیے اپنی جانوں کا نذرانہ پیش کر دے گی، پر دین اسلام کا فرمان بلند کرے گی، اپنے نبی کی پیشین گوئی سچ ثابت کرے گی۔ اللہ جتنے آئے ہیں یہ دعا کرتے ہیں اللہم انصر المجاہدین فی کشمیر اللہ، کشمیری مظلوموں کی مدد فرماؤ، پاکستان کے حالات درست فرماؤ، عالم اسلام کے مسلمانوں کی خیر فرماؤ۔ اے میرے لاجپال مالک مظلومان کربلا کے درجے بلند فرماؤ۔ اے اللہ محرم شریف ہے اپنی رحمت کے صدقے کریمی کے صدقے ملک پاکستان کو شر پسندوں سے محفوظ فرماؤ اللہ۔ پورے ملک پاکستان میں ہر مسلمان کو امن کے ساتھ عبادت کرنے والا بناؤ۔ اے اللہ جتنے آئے ہیں سب کا خاتمہ بالایمان فرماؤ، بے اولاد آئے ہیں صاحب اولاد فرماؤ، بے مال آئے ہیں صاحب مال فرماؤ، بے زار آئے ہیں صاحب زار فرماؤ اللہ۔ جن کے پاس رشتے نہیں بہتر اسباب پیدا فرماؤ، جن کے پاس اولاد نہیں صاحب اولاد فرماؤ۔ اے اللہ جو قرضدار ہیں قرض دور فرماؤ، اے مولا جو مرضدار ہیں بیماریاں دور فرماؤ۔ صلی اللہ تعالی علیہ